چل دیا فرمایا چلدا ویندے تے روندا ویندے اتے اللہ مہربانی فرماوی میں کوئی سیب دا مالک ملاوی چاہ اللہ سیاں مہربانی فرماوی اللہ آج تک میں سیب دے برابر کہندا نقصان نہیں کیتا ردی برابر کہندا نقصان نہیں کیتا روندا ویندا تڑپانا ویندا میاں قرآن والے ہی ہوندے نہیں نبی والے ہی ہوندے نہیں ایمان والے ہی سبحان اللہ جوان اے سیب دی وجہ کرتے تڑپا گئے ہون تا پتہ ہی دے مربے ایسا کھادی کھڑے ہو سون پتہ ایسا گمی ہضم کر گئے ہو سون ہم شاید بکرے ہضم کر گئے ہو سون ہم شاید پتہ نہیں کیا تے کیا ہضم کر گئے ہو سون جلتا صحیح قبر دے اندر جلتا صحیح قبر دی پہلی رات رسے سے ایک کھلن دا مقام نہیں روڑ دا مقام ہے جس نبی دا کلمہ پڑھی اس کلمے دی لاج رکھ نتا قبرہ رولوے سے نہیں نتا ہدیاں رولوے سے نہیں نتا میدان معاشر دے اندر فرشتے ہاتھ کڑے اللہ تے جہنم دا بالن بڑا چھوڑے سن فرشتے منہ دوتے چماٹا مارتے جہنم دے اندر کھیل کے ساتھ چھوڑے سن جس نبی دا کلمہ پڑھی اس کلمے دی لاج رکھ فرمایا جوان سیب دی وجہ کرتے تڑپائیں گے رودا وجہ اللہ فرما متا سیب دی وجہ کرتے میری قبر جہنم دا بانن بڑھ وجے متا ای دی وجہ کرتے قبر نانگ دے وٹھونے دا مرکز بڑھ وجے متا ای دی وجہ کرتے نبی قیامت والے دی میرے کل منہ موڑ وجے متا نبی ناراض تھی وجے قیامت والے دی اس نبی کو منہ کیدی جیسا جوان تنے تڑپ گیا ہے رو گیا ہے اللہ والے ہی ہوندے نہیں قرآن والے ہی ہوندے نہیں محمد والے ہی ہوندے نہیں آنکھو تا سبحان اللہ جوان رو گیا ہے تڑپ گیا ہے گلیں دیا جرے پاسے پانی امدہ پیا ہوں پاسے جوان فرمایا رخ کیتے تے سفر کرنا پہ کت واسطے ویندہ پہ جو سیب دا مالک ان تو تا دھی کو مویا لکھواتے ہم نہیں تو تا قرآن جرا 30 سپارے قرآن تا پڑھنا ہا عمل کرنا ہا اے عدالت دے اندر قرآن سر دے اتر رکھے نہیں ہے وکھا زمین دا میدہ ہے ایکڑ زمین دا میدہ ہے قرآن سر تے رکھن واسطے نہیں آیا قرآن پڑھن تے عمل واسطے آئے فرمایا قرآن پڑھ بھی صحیح قرآن دوتے عمل چا کر اللہ دی قسم ہے جس ویلے تیری لاش قبر دے اندر ویسے اجا تیری لاش قبر دے اندر نہ پہنچے پہلے اللہ دا قرآن تیرا سفارشی بانتے آیا کھڑا ویسے جوان سیب دی وجہ کرتے تڑپ گئے کہت دی وجہ کرتے سیب دی وجہ کرتے مطا قیامت والے دین دا جواب تے حساب دیونا پوے جوان پاسے سفر پیا کریں دے جڑے پاسے پانی امدہ پیا سارے کم بھول گئے نا اونا دے جے تک سیب دے مالک نہ گلے ساں باغ دے مالک نہ گلے ساں ان وقت تک میں گھر نہ ویساں ایمان والے جوان سفر پیا کریں دے سفر کریں دے ایک مقام دوتے پہنچے ونجے دیکھے جو صحیح ایک باغ ہند وچو نہر وگدی پئیے ادے معلوم تے دے باغ دا پھل ہا ہی باغ دا سیبا چل دیا اس باغ دے مالک دے کول ویندے ادے سیاں مہربانی فرماویا معلوم تے دے تیرے باغ دا پھل ہا تیرے باغ دا سیبا میں کھا کھڑا مہربانی فرما میں کو معاف کر دے علماء کرام فرمیندن اس باغ دے مالک نے آکھا یارا اسائیں باغ دے دو مالک آئیں اسا دو بھائی والا ہیں چلو میں اپنا ادھا تے معاف کرے دا ادھا دے دو ججرہ بھائی والے او معاف کرے سے آدھے وہ یارا ہوں دا بھی ادھا پتہ دے مطا قیامت والے دی ادھے سے دا جواب دے منا پوے نبی دے سامنے کیوے ویسا اللہ دے سامنے کیوے ویسا قبر دے اندر کیوے ویسا میاں جوان روندہ ودائے تڑپاندہ ودائے چل دیا فرمایا او باغ دے مالک دے کول گیا ہے آکھن لگے یارا میں یہ واسطے تیرے دروازے دیتے آیا ادھا سے مجرہ کھا کھڑا مہربانی فرما میں کو معاف کر دے او بندہ سمجھ کے عام انسان نہیں کوئی اللہ والا ہے قرآن والا ہے نبی والا ہے سبحان اللہ
جڑے میرے کو لوگ نفرت کریں دن فرمایا تے میں قرآن کو چھوڑ دیتے وہ اللہ والے تے نبی والے تے قرآن والے کو دے آکو چاہ سبحان اللہ پتہ لگ جائے کہ عام انسان نہیں کوئی اللہ والا ہے اللہ دا ولی ہے اللہ دا بزرگ ہے فرمایا اللہ والے حرام کو نہیں کھم دے نبی والے حرام کو نہیں کھم دے تیرے میرے نبی آمنہ دلال فرما گے نا جس نبی دتائے دے میں کلمہ پڑھئے امام الانبیاء محبوب الانبیاء سلطان الانبیاء نبی دے سردار فرما گے نا جڑے نبی دتائے دے میں کلمہ پڑھئے رحمت والے نبی فرمے نا جس بندے نے حرام دا ایک لقمہ اپنے پیٹ دے اندر گن گے حرام دا ایک لقمہ تا کھا دے سا تیرے میرے نبی آمنہ دلال فرمے دینا اللہ اس بندے دی چالی دی عبادت قبول نہیں کریں دے فرمایا نماز پڑھے قبول کرنی قرآن دی تلاوت کرے قبول کرنی فرمایا ذکر کرے قبول کرنی اللہ فرمے دے پہلے رزق حلال بنا والحق اٹھاونا تیرا کم ہے تیری دعا کو قبول کرنا میرے اللہ فرمایا پہلے رزق حلال بنا تیرے میرے نبی فرما گنا فرمایا اگر کئی بندے نے 9 درہم تے 9 روپے کا سمجھو حلال دی روزی دے کمائن خون پسینے دے نال محنت مزدوری کی دیئے فرمایا بٹھے دے چمنیاں بلیندہ رہ گئے سردی دے موسم دے اندر سلہ تھپیندہ رہ گئے سردی دا موسم ادرات دا ٹائم کبھی مونڈے درد دے پانی لیندہ بدے محنت مزدوری دی کمائی کے دہی فرمایا 9 درہم تے 9 روپے کا سمجھو یا 9 روپے کا سمجھو فرمایا ای بندے نے یا 900 کا سمجھو ای بندے نے محنت مزدوری دے نال کٹھے کی دینا فرمایا 1 روپیہ حرام دا 1 روپیہ ٹھبی ٹھوری دا 1 روپیہ رشوت دا دھوکے دے نال کٹھا کی دے دی فرمایا اے دھوکے دے نال روپیہ جڑا کٹھا کی دے دی ای دے اندر ملا تے کپڑے دا سوٹ کی دے سی کپڑے دا جوڑا کی دے سی تیرے میرے نبی دی شنیہ دے فرمایا والے کپڑے دا جوڑا پا دے جوان اے عید نماز پڑھنے واسطے پیاوے دے جمعہ نماز پڑھنے واسطے پیاوے دے تیرے میرے نبی فرمیندے نے 1 روپیہ جڑا حرام دا رلاتے گئی فرمایا اللہ نہ تیری عید قبول کریں دے نہ اللہ تیرا جمعہ قبول کریں دے نہ اللہ تیری عبادت قبول کریں دے اللہ فرمیندے بے شک پرانے کپڑے پا دیا لیکن رزق حلال بچو ہمیں نہ تیرا لباس پرانا ہوئے رزق حلال والا ہوئے فرمایا ہاتھ اٹھاونا تیرا کم ہے تیری دعا کو قبول کرنا میرے اللہ دا کم ہے سبحان اللہ فرمایا ہاتھ اٹھاونا تیرا کم ہن ایمان نال دسو سارے رزق دے اندر کتنا حلال ہے تے کتنا حرام ہے خان صاحب جام صاحب ملک صاحب چودھری صاحب اللہ دی دھرتی دے راون واسطے نہیں آیا میری ٹھمی کئی ملک قبران دے مہمان بن گئے نہیں کئی سردار قبران دے مہمان بن گئے کوئی مخدوم قبران دے مہمان بن گئے کوئی پیر تے مولوی قبران دے مہمان بن گئے قبران رول گئے پتہ ہے قبران دے اندر کیا پیا تھی دے قبران جنت دے باغن یا قبران جہنم دے بالن بن گئے نیویٹھا ایمن پر دی سرزمین دے ہوتے عید دی دیوار ہے ایک دیوار پہلے حادثہ تھے اپنے ایمن پر دے اندر اور ٹینکر کو آگ دے بھا لگی ہے فرمایا جڑے نوجوان تے گبھرو دے کپڑے فرمایا اے درزی دے کول لاتے ہم جو کلمہ عید کرے سام کوئی ایسے نوجوان حال کلمہ عید کر دے پرسوں میں شادی کرنی ہے اماں خوش تھے بیٹھی ہے ابا خوش تھیا بیٹھا جو عید دے بعد ایک دیوار عید ہے بی دیوار میرا پتر دلہا بنوے سے گھوٹ بنوے سے لیکن اللہ دا اجل جو ہے فرمایا جیہا اے کل اے سیج جو ہوتے بانا وہ قبرہ پیا مڑنے قبرہ دا مہمان بن گئے میرا بھیرا موت کا کوئی پتہ نہیں ایک وقت آون والا ہے کہتے میں قبرہ دے اندر چلا ورنے قبر دے اندر وینی زندگی جی میں کوئی جی میں اللہ دا قرآن رکھے تے محمد دا فرمان رکھے آپ اٹھا سبحان اللہ
جوان تڑے پگے گال یاد ہے نا جوان ادھا سیب واسطے فرمایا اولے دا ودے بھج دا ودے دوڑ دا ودے جو ادھا سیب جڑا اے بھی معاف کروا کے دا فرمایا دوڑ دیا بھج دیا او مالک دے کول ویندا ہے او سمجھ کے عام انسان کوئی نہیں جڑا دا سے معاف ادا کریندا ہے اے کوئی اللہ دا ولی لگدا ہے اے قرآن والا لگدا ہے ایمان والا لگدا ہے آکھن لگے یارا ایک شرط دیتے میں ادھا سے معاف کرے سا میری ایک لڑکی ہے میری ایک دھی ہے بیٹی ہے علماء کرام فرمے دینا وہ بندے نے شرط لئیے اگر میری بیٹی دے نال نکاح کر گنے شادی کر گنے لیکن میری بیٹی ہو ہے جری اکھا گنو اندیے کنا گنو ڈوریے ہتھاں دے پیرا گنو ٹنڈی دے منڈیے اگر میری ہوں بیٹی دے نال تو نکاح چا کریں اگر ہوں میری بیٹی دے نال شادی چا کریں ول میں سیب معاف کریں نا ورنہ میں سیب معاف نہیں کریں نا آدھے میں یارا کوئی گال کہنی چلو اندھی منڈی ڈھونڈی جے دیوئے اللہ دی مخلوق ہے ان دی بھی خدمت کریں دا رہے سام تے ادھا سیب بھی معاف تھی ویسے متا ادھے سیب دی وجہ کر دے قبر جہنم دا بالن بڑھ ونجے فرمایا معاملات تے تھی گنا نکاح ہو گیا رشتی ہو گئی نوجوان اپنی دلہن تے گھر والی کو گھن دے گھر دے اندر گئے جس ویلے جوان اپنے بستر دوتے ونجن لگائے چار بھائی دوتے ونجن لگائے دے دے حسینہ جمیلہ خوبصورت عورت فرمایا اس نوجوان نے اپنے چار بھائی کو ٹپ ماریا تے دور ہوتے کھڑ گیا ہے آکھن لگے میرے سورے صاحب نے جڑی گال کی دیئے او تادا جڑی میری بیٹی ہے اے اکھاں گروان دیئے کرنا گنو ڈوریے ہتھاں دے پیرا گنو منڈی تے ٹنڈیے اے تے حسینہ جمیلہ عورت فرمایا ٹپ مار تے بستر تے چار بھائی گنو پرے بن کھڑائے اے ایمان والے دی نشانی ہے آگو اے قرآن والے دی نشانی ہے اے اللہ والے دی نشانی ہے آج تو گناہ کو اپنے گل دا ہار پڑائی ودی آج تو گناہ دے بچو ودا بج دائی آمد کو ایمان والے تے قرآن والے دے دروازے دے گن اللہ آگن لگے معلوم تھے بھول گئے اے میری گھر والی نہیں اے میری بیوی نہیں وہ ایمان والے قرآن والے گناہ کنو دور بھج دینی گناہ کنو نفرت کریں دینی فرمایا اللہ والے گناہ دے قریب نہیں میں دے گناہ کنو دور بھج دینی گناہ کنو پرے تھی دینی اللہ فرمے دے گناہ کنو بچن تیدا کم میں دنیا تے آخرت عزت دیونا میرے اللہ جگہ میں سبحان اللہ تو تا ہم سیدی کندھی ٹاپ تیری مرضی ہم سیدی عزت لوٹ غریب دی عزت لوٹ جی میں زندگی گزارے گزار جی میں من مانی والی زندگی گزارے گزار گناہ نحوست ہے گناہ علماء کرام نے لکھے گناہ کفر دے قاصد کوئی ایم پی اے دا قاصد کوئی ایم این اے دا قاصد کوئی صدر دا قاصد کوئی وزیر اعظم دا قاصد فرمایا اے گناہ جڑے ہیں کفر دے قاصد فرمایا گناہ نحوست ہے گناہ جہنم والے پاسے گھروے دے فرمایا نیکی بندے کو جنت والے پاسے گھروے دے آپ کو سبحان اللہ دیکھو ایک واقعہ یاد آگے بڑا عجیب واقعہ ہے میں اپنے بھراما کو اپنے نوجوانوں کو یہ واقعہ پیش کرنا چاہنا اپنے بھراما دے سامنے میں یہ واقعہ رکھنا چاہنا گناہ کنو نفرت کر نیکی والے پاسے اللہ قبر دے اندر بھی خوشبو رکھے سی اللہ میدان معاشر دے اندر بھی استا نصیب فرمے سی آپ کو سبحان اللہ بہرحال میں ان ہی واقعے کو مکمل کر آپ کو سبحان اللہ فرمایا نوجوان تڑپ گیا آنکھن لگائے معلوم تھی دے میری گھر والی نہیں آنکھن لگے سیاں تو سدا کیاوے کہ میری دھی ہوئے جڑی اکھا گنو اندھیے پیرا دے فرمایا اکھا گنو مندی دے ٹنڈیے سویا سے باکھن لگے میرا پترہ مئی واسطے آکھا میں میری دھی اکھا گنو اندھیے فرمایا اے میری دھی گھر دے اندر باندھی ہے فرمایا دی نگاہ کریں غیر محرم مردان ہوتے نہیں گئی فرمایا نگاہ دی ہوں دی تے قرآن میرے اللہ دا
فرمایا نگاہ دی ہوئی ہوندی ہے تے قرآن میرے اللہ دا ہوندا ہا فرمایا منڈی ٹھنڈی تو مراد ہے فرمایا جڑا دا ہوش سنبھالے جوان تھئیے بغیر پردے دے گھر کنو کدیں باہر نہیں گئی اکھاں کنو اندھی فرمایا کدیں ان اکھاں دے نال ملیر مسات فرمایا ملیر تے مسات کو ہاتھ ملاون تا دور دی گال ہے فرمایا ان اکھاں دے نال غیر محرم مرد کو کدیں نہیں ڈٹھا فرمایا اے اللہ والے تے قرآن تے نبی والے نہیں فرمایا اللہ نے ایمان دی برکت نال اللہ نے کیا شان دے مقام دیتا گیا سیب معاف کروانے اللہ نے نیک بیوی دا انتخاب فرما دیتے آپ کو جا سبحان اللہ بہرحال میں روٹی رکھ جنہیں اپنا واقعہ جڑا تو پیش کیتے میں